بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه
ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم وقال النبي صلى الله عليه وسلم من سب اصحابی فعلیہ لعنۃ اللہ والملائکۃ والناس اجمعین وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تمس النار مسلما رآنی او رآ من رآنی وقال النبي صلى الله عليه وسلم إذا رأيتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ. اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ. اسلام ہے دریا کنارے ہیں صحابہ. اللہ کی رحمت کے فوارے ہیں صحابہ. آقا ہے چاند اور ستارے ہیں صحابہ. واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ. اس قوم کو ذرا بیدار تو ہو لینے دو، یہ قوم پکارے گی ہمارے ہیں صحابہ رضوان اللہ علیہم اجمعین. سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی، تنہائی، یکائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا. قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. عظمت صحابہ، مقام صحابہ رضوان اللہ علیہم اجمعین دا بیان کرنا یہ بھی عین ایمان ہے. اور جیڑا دل پیغمبر دے صحابہ دی عقیدت تو خالی ہے، جس دل دے اندر نبی دے صحابہ دی محبت نہیں، سمجھ لو اس دل دے اندر ایمان نہیں.
جدے دل چ اندر ایمان ہے او دے دل چ نبی دے صحابہ دی محبت ہے، جدے دل چ ایمان نہیں او دے دل چ صحابہ دا بغض ہے۔ اور پھر صحابیت دا جڑا درجہ ہے مسند ہے، یہ بڑی اچھی مسند ہے۔ کوفے دی مسجد حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ بیٹھے نے، اور نبی دے صحابی حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ بھی تشریف فرما نے۔ سعید بن زید کون نے؟ جنہ دا عشرہ مبشرہ دے اندر 10واں نمبر ہے، جنہ دا نام لے لے کے نبی نے کیا سی، ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، طلحہ فی الجنہ، علی فی الجنہ، سعد سعید فی الجنہ، عبد الرحمن ابن عوف فی الجنہ، نام لے لے کے نبی علیہ السلام۔ کوفی آئے، یہ نام ہے قیس بن علقمہ۔ تے تھانوں پتہ ہے کوفیاں نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا ہے، انہاں کوفیاں نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو زہر دیتا ہے، انہاں کوفیاں نے ہی حضرت حسین نو خط لکھ کے کوفے چ بلا کے کربلا دے میدان کے اندر آپ دا پورا خانوادہ شہید کر دیتا ہے، ذبح کر دیتا ہے۔ کوفی لا یوفی، حضرت عبداللہ بن عمر نے کوفی پوچھن لگا کہ مچھر مر جائے تے دی کی دیت ہے، مسئلہ پوچھن لگا۔ عبداللہ بن عمر آندے نے تینوں شرم نہیں آئی؟ مچھر دے مرن دی دیت پوچھنا ہے تے جڑا نبی دا نواسا تو ہاں شہید کیتا ہے وہ دی کوئی دیت نہیں۔ سب کوفی شیعہ سن۔ کوفی آن کے جدو بیٹھا ہے نا حضرت مغیرہ بن شعبہ سعید بن زید دے کول، انہیں حضرت علی نو گالیاں دینیاں شروع کر دیتی، معاذ اللہ استغفر۔ اور میرے محبوب نے فرمایا سی علی تیری وجہ تو 2 گروہ جہنم چ جان گے، ایک حد تو زیادہ تیرنا محبت کرے گا، دوسرا حد تو زیادہ تیرنا بغض رکھے گا، ایک رافضی ہون گے دوجے خارجی ہون گے۔ جنہ عقیدت کی حضرت علی نہ رکھی انہاں حضرت علی نو چک کے خدا دی سیٹ تے بٹھا دیتا، اینا غلو کی تھی۔ حضرت سعید بن زید نے جدو گالی سنی نا تو چہرہ غصے نہ سرخ ہو گیا، فرمان لگے تینوں شرم نہیں آئی؟ تو علی نو گالیاں دے رہے ہیں۔ علی فاطمہ تو زہرہ دا شوہر ہے، حسنین دا باپ ہے، اور نبی دا دماد ہے، دماد مصطفیٰ ہے، اور حضرت علی دی پرورش بھی آمینہ دے لال نے کی تھی ہے رضی اللہ تعالی عنہ۔ شیر خدا، فاتح خیبر فاتح خندق، تو علی نو گالی دے۔ اوہ علی دی عظمت تے بہت بڑی ہے، نبی دے ادنا جے صحابی دی عظمت کوئی نہیں بیان نہیں کر سکتے۔ وہ کوفی آندہ ہے ادنا جے صحابی دی کنی عظمت۔ فرمایا میں نبی کو اپنے کنانہ حدیث سنی سی، آپ نے فرمایا سی ایک بندے نو عمرے نو مل جائے، حضرت نو دی عمر 1750 سال، 1750 سال وہ نمازاں پڑھے، روزے رکھے، زکاة دے، حج کرے، عمرے کرے، صدقات و خیرات کرے، او دی عمرے نو دی عبادت ایک پلڑے چ، اور میرے ادنا جے صحابی دا میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ آقا نے فرمایا سی او دی عمرے نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتا۔ تو سے حضرت علی نو گالیاں دے رہے۔ اور سنو لوگو، لا تمس النار مسلما
رانی او رہا مرانی، جنہیں ایمان دی حالت میرے چہرے نو ویکھیا، فرمایا انہوں جہنم دی اگ لگنا تے دور دی گالے، انہوں جہنم دی اگ مس بھی نہیں کرے گی۔ پھر ایتھے ہی بس نہیں، او رہا مرانی، جنہیں میرے ویکھن والے نو ویکھیا، جنہیں ابو بکر نو ویکھیا، عمر فاروق نو ویکھیا، عثمان و حیدر نو ویکھیا، بلال نو ویکھیا، جنہیں میرے ویکھن والے نو ویکھیا، انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی۔ سلسلہ سیادی حدیث نوٹ کیجئے، توبہ مرانی، توبہ ایک جنت درخت ہے، وہ درخت دی ایک ٹہنی دی چھان دی مسافت پتہ کنی ہے؟ فرمایا 500 سال تک گھوڑا تیز رفتار سے دوڑتا رہے، توبہ درخت دی ایک ٹہنی دی چھان دی مسافت نو پوریا نہیں کر سکتا۔ توبہ مرانی، توبہ دا من کی خوشخبری دے دے، جنہیں منو ایمان دی حالت ویکھیا، توبہ مرانی، خوشخبری دے دیو جنہیں ایمان دی حالت ویکھے، توبہ او را مرانی، اوہ انہوں بھی خوشخبری دے دیو جنہیں میرے ویکھن والے نو ویکھیا، جنہیں ویکھن والے نو ویکھیا، انہوں بھی جنت دی خوشخبری دے۔ ایمان دی حالت دیکھ کے، ایمان دی حالت دنیا تو چلا گیا، فرمایا دیتے جنت واجب ہو گئی۔ میں کیا وہ نبی دے پاک باز صحابہ، وہ نفوس قدسیہ، پیغمبر دے جاباز، نبی دے شہباز، آقا دے پروانے، نبی دے دیوانے، وہ کتنے عظیم لوگ سے۔ ذرا قرآن والغور کیجیے، قرآن نے کیا، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ نے انہاں دے دلاں چ میں چانک کے ویکھیا ہے، انہاں دے دلاں دے تقوی دا امتحان لیا۔ پھر انہاں دی یونیورسٹی کیڑی؟ فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ انہاں دی یونیورسٹی بیت اللہ، یونیورسٹی کیڑی ہے؟ بیت اللہ ہے۔ اگے اونا دا معلم کون ہے؟ وَالَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اونا دا معلم تے مدرس محمد الرسول اللہ، اونا دا نصاب کتاب اللہ، پڑھنے والے اصحاب رسول اللہ۔ تے گل سن لو، امتحان لین والا امتحان اللہ، تے اونا دا رزلٹ رضی اللہ، اونا دا تمغہ حزب اللہ، تے جیڑا نہیں مندہ او پکا لعنت اللہ۔ اللہ او نبی دے پروانے، دیوانے، شہباز، جانباز فیل ہوئے کہ پاس ہوئے؟ فرمایا تو فیل پاس دیاں گلاں کرنے، لہم مغفرۃ واجر عظیم۔
اللہ آندے نے میں تے اونا دیاں جیبان دے اندر جنت دے ٹکٹ پا دیتے نے تے نالی آواز آ گئی قرآن سن لو اپنے کلیجے ٹھار لو اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين میرے محبوب جی اگر تسی سخت دل ہوندے تے اے جڑے تیرے چفیرے بیٹھے نے تیرے پروانے دیوانے اے کدی بھی تیرے کول نہ ہوندے میرے محبوبہ اس طرح کرو نہ فاف انہم اے جڑے تیرے کول بیٹھے نے پاٹے پرانے لباساں والے اے جڑے غریب لوگ نے سونیا تیرے تو اپنیاں جانا قربان کرن والے سونیا اپنا تن من دن قربان کرن والے فاعفو عنہم انہوں معاف بھی کر دیا کرو واستغفر لہم تے سونیا انہاں واسطے بخشش بھی منگیا کر وشاورہم فی الامر تے جدوں بھی کوئی کام کرے انہاں نہ مشورہ بھی کریا کر تے میرے نبی نے جنیاں دعاواں نبی صحابہ واسطے کیتیاں نے نا اینیاں دعاواں کسے واسطے نہیں کیتی اگر میں صحابہ دیاں دعاواں دا ذکر کرنا شروع کر دیاں خدا دی قسم جمعہ دا ٹائم مک جائے جس صحابی نے بھی نبی علیہ السلام دی خدمت کیتی ہے حضرت انس نے نا رضی اللہ تعالیٰ عنہ آقا دی خدمت کر دینے 10 سال نبی دی خدمت کی تھی تے نبی علیہ السلام کی آمدے نے انس اللہم اکسر مالہ وولدہ وَأَطِلْ عُمْرَهُ وَاغْفِرْ ذَنْبَهُ وَأَدْخِلْهُ الْجَنَّةَ اللہ میرے انس دی ماں عمر زیادہ کر دے اللہ دے مال چ برکت پا دے اللہ دی اولاد چ برکت پا دے اللہ میرے انس دے گناہ معاف کر دے اللہ دے نام جنت الاٹ کر دے تے حضرت انس آندے نے نبی نے دعا کی تھی اللہم اکثر مالہ تے مال کیویں زیادہ ہویا مدینے چ لوکاں دے بھی کھجوراں دے باغ سن لوکاں دے باغ پھل دیندے سن سال بعد تے میرا باغ پھل دیندا ہی 6 مہینے تو بعد سال چ کنی دفعہ ہو گیا 2 دفعہ اے جڑا 6 مہینے بعد پھل سی نا عرب دیاں منڈیاں دے اندر سب تو مہنگی کھجور اگر وکیے تے حضرت انس دے باغ دی وکیے مال چ برکت وَوَلَدَهُ اولاد چ برکت اولاد کی نہیں ہوئی 203 بچے حضرت انس دے فوت ہوئے نے تے 312 بچیاں دے باپ بنے یعنی پوتے پڑ پوتے اگوں پھر پڑ اونا دے پوتے اگونا دے پتر حضرت انس نے عمر کی نہیں پائی 109 سال نبی دی دعا دا اثر ویکھو پوچھن والا پوچھ دے انس عمر بھی ود گئی اولاد بھی ود گئی مال بھی ود گیا پر وغفر ذنبہو دا پتہ تینوں کیویں لگا کہ گناہ معاف ہو گئے تے حضرت انس آندے نے قرآن چ نہیں آیا رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں تے راضی ہے میرے تے راضی تے تاں ہی ہویا جے گناہ معاف کیتے تے جنت دے داخلے دا پتہ کیویں لگا حضرت انس آندے نے آقا فرماندے نے انس تیری میری ملاقات پل صراط تے ہوئے گی تے میں تینوں نال لے کے جنت چ داخل ہو جاواں گا
کئی دعاواں نے. سو میرے محبوب جی انہاں واسطے دعاواں کرو, انہاں واسطے بخشش منگیا کرو. اللہ اکبر کبیرہ. کتے اللہ فرماندے نے میرے محبوب جی اعلان کر دے ہونا کائنات دے اندر زندگی بسر کرنے والے, فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. میں اینا تے راضی اے. وہ ایڈی وڈی ڈگری جے لاہوریو, کائنات دے اندر 1,24,000 انبیاء دے وچوں کسے نو نہیں ملی. یہ صرف نبی دے یاراں نو ملی ہے. بھائی شفیق صاحب باہر کھلو رہے ہو, اندر آئیو. توجہ ادھر میرے حال ویکھو, کسے نو نہیں ملی ایڈی وڈی ڈگری. قرآن دا ایک اور مقام فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. او والسابقون الاول, سبقت لے جان والے کون نے؟ بولو اچھی بولو, کون نے؟ نبی دے صحابہ. فرمایا مہاجر بھی نے انصار بھی نے تے نالے او لوگ جنہاں نے انہاں دی اتباع کیتی ہے. کنے طبقے ہو گئے؟ والسابقون الاولون 1, مہاجرین 2, انصار 3, تے چوتھا طبقہ او ہے جنہاں انہاں تنہاں دی پیروی کیتی ہے. فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ, میں انہاں تے راضی اے میرے تے راضی. صحیح بخاری دی حدیث میں سنان لگا وا. آقا فرماندے نے آؤ ذرا غور کرو نا, جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا. حضرت ابو سعید خدری اس حدیث سے راوی نے, جگاں دے پیر نے فرمایا ان اللہ تبارک و تعالی یقول لأہل الجنتی یا اہل الجنتی فیقولون لبیک ربنا وسعدیک. قیامت نو کہن گے جنتیو, اللہ کہن گے جنتی کہن گے لبیک ربنا وسعدیک, اللہ ساڈے ربا سی حاضر. فرمایا فیقول حل رضیتم, کیا تسی راضی ہو؟ اور جنتیو راضی ہو؟ فَيَقُولُونَ وَمَا لَنَا لَا نَرْضَىٰ وَقَدْ آتَيْنَا مَا لَمْ تُؤْتِ أَحَدًا مِّنْ خَلْقِكَ فَيَقُولُ أَنَا أُوتِيكُمْ أَفْضَلَ مِنْ ذَلِكَ. اللہ جی ایسا کیوں نہیں راضی ہونا؟ دنیا دی کوئی نعمت ایسی ہے ہی نہیں جڑی جنت موجود نہیں. ادھروں گمان کرنے ٹہنی منہ اگے آ جاندی. یہ کیڑی پاک پدندی جنت ہے؟ بول دے نہیں. ایک پاکستان دیا جنتا تھوڑیاں نے. جیڑا اٹھدا ہے بشتی موری بنا لیندا ہے, جیڑا اٹھدا ہے بشتی دروازہ بنا لیندا ہے. تے جنہ جنت چ داخل ہونا ہے انہاں دے قد 90 فٹ ہونے نے. 90 فٹ مینارے پاکستان بھی نہیں. یہ ہے وے بولو تے صحیح نہیں ہے. کیوں جی؟ 90 فٹ قد ہون گے. تا جڑے جڑے دروازے بنے نا پاک بدنا اے دے وچوں دی 90 فٹ دا بندہ داخل ہو جاندا, او دی تے لت بھی داخل نہیں ہوندی. جوانی نبی عیسیٰ دی ہوئے گی. کیوں بھائی طاہر تو پاک بدن تو میرے بھائی طاہر صاحب پاک بدن تو تشریف لے آئے نے جمعہ پڑھنا. انہاں دے شہر دی گل قدرتی ہون ڈئی. جوانی نبی عیسیٰ دی, حسن نبی یوسف دا تے آواز نبی داود دی تے بولی آمینہ دلال دی.
وچ جنتاں دے عجب نظارے ہونگے. سنا دیا بولو. وچ جنتاں دے عجب نظارے ہونگے, اتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے, ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں, پانی شراب شاید دودھ دیاں نہراں ہونیاں, موجاں لیندے اتھے رب دے اے پیارے ہونگے. جنہیں آئے ہو اللہ, جنہیں بندے تے بندیاں آئے نہیں, اللہ انہاں سارے انہوں جنت چ موجاں کرو. جنتی کھاندے ون تے سونے پھل ہونگے, سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے. ایک کٹ سونے دی, ایک کٹ چاندی دی, مٹی امبر دی, گارا کستوری دا. تے خطاب ہوتے بھی یوسف بول دے نہیں, خطاب ہوتے بھی یوسف پسروری دا ہوئے گا. کنہ جنتی کھاندے ون تے سونے پھل ہونگے, سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے, کستوری نال لگے وچ گارے ہونگے, وچ جنتاں دے عجب نظارے ہونگے. پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی, سدا رہن والی اوتھے جوانی ہوے گی, ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے. تے گل سن والی ہے کڈا سونا سما او بھائی شوی, کڈا سونا سما او پر بہار ہوے گا, جدوں سونے اللہ دا دیدار ہوے گا. ویندے رب نو پہ اوتھے اے سارے ہونگے. اور ویکھنا جے نا انشاءاللہ. اللہ کہنگے جنتیو آج میں تھانوں اپنا دیدار کروانا چاہنا. اللہ آؤنگے نور دے پردے چکنگے, جنتی اپنے رب نو ایویں ویکھنگے جویں 14ویں رات دا چن ویکھی دا. تے آخری نعمت کی ہے, آج تو بعد میں آج راضی ہو گیا ہاں, آج تو بعد جنتیو تواڈے تے ناراض نہیں ہوواں گا. تے جدوں نبی دے یاراں دی واری آئی, رب نے دنیا جی کہ ابو بکر میں تیرے تے راضی ہاں, عمر میں تیرے تے راضی ہاں, عثمان میں تیرے تے راضی ہاں, طلحہ زبیر سعد سعید میں تیرے تے راضی ہاں, بدر احد خندق والیوں میں تواڈے تے راضی ہاں, حدیبیہ والیوں میں تواڈے تے راضی ہاں. لاہور یو پتہ ہے چلدا ہے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے, اوتھوں نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے. کائنات چ کوئی ایسے لے آؤ تے صحیح. اور گالی دین لگیا حیا تے کرو. جیڑا انسان من سبا اصحابی, جیڑا بندہ صحابہ نو گالاں کڈدا فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین. اے دیتے فرشتیاں دی بھی لعنت ہے, اے دیتے ملائکہ دی بھی لعنت ہے, لوکاں دی بھی لعنت ہے, کائنات دی ہر چیز دی اے دیتے لعنت ہے. جگاں دے پیر فرماندے نے جیڑا انسان اکرمو اصحابی, میرے صحابہ دی عزت کرو. دنیا والیو میرے صحابہ دی عزت کرو. حضرت عمر بن خطاب خطبہ دے رہے نے تے آندے نے میں اللہ دے رسول نو سنیا سی خطبہ دین دیا, آپ نے فرمایا سی اکرمو اصحابی ثم الذین یلونہم ثم الذین یلونہم. فرمایا میرے صحابہ دی عزت کرو, تے جڑے اینا تو بعد تابی نے اونا دی بھی عزت کرو, تے جڑے تبا تابی نے اونا دی بھی عزت کرو. آقا فرماندے نے اکرمو اصحابی فَإِنَّهُمْ خِيَارُكُمْ. دوجی روایت دے الفاظ نے میرے صحابہ دی عزت کرو, اے صحابہ تھوڑے تو بہتر نے.
آگے حدیث اور سن لو، قرآن سن لو، کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ۔ تواڈے وچوں صحابہ سارے ہی خیر نے۔ خیر دا معنی کی ہے؟ بولو حدیث کی کیا؟ فَإِنَّهُمْ خِيَارٌ، تھوڑے وچوں بہتر نے، انہاں دی عزت کرو۔ تے قرآن نے بھی کیا ہے تھوڑے وچوں بہتر نے۔ آئیے اگے سنیے، عبداللہ بن مسعود فرماندے نے، حضرت عبداللہ بن مسعود دا قول سنیے، ان اللہ نظر فی قلوب العباد۔ عبداللہ بن مسعود آندے نے اللہ نے نا کائنات دے جننے بندے نے انہاں دے دلاں چ جھانک کے ویکھیا۔ ہائے ہائے ہائے، انہاں دے دلاں چ جھانک کے ویکھیا۔ فوجد قلب محمد خیر قلوب العباد فاصطفاہ لنفسہ فابتعثہ برسالتہ۔ اللہ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میں کائنات دے سارے بندیاں دے دلاں چ اللہ نے جھانک کے ویکھیا ہے، انہاں سارے دلاں دے وچوں اللہ دے نے مینوں دل پسند آیا تے محمد دا آیا۔ ہائے ہائے ہائے، کدا دل پسند آیا؟ محمد دا آیا۔ دل پسند کر کے سب تو بہتر دل اگر پایا تے میں محمد دا پایا صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے نے انہوں میں دل نو چن لیا ہے، کادے واسطے؟ بے رسالت ہی، رسالت واسطے میں محمد دے دل نو چن لیا ہے۔ اگے آئیے فرمایا پھر اس تو بعد ثم نظر فی قلوب العباد بعد قلب محمد، آقا دے دل تو بعد پھر اللہ دے نے میں دنیا دے دلاں چ ویکھیا ہے، بندیاں دے دلاں چ ویکھیا ہے۔ فوجد قلوب اصحابہ خیر قلوب العباد، انہاں سارے بندیاں چ سب تو زیادہ منو دل پسند آئے صحابہ دے دل پسند آئے۔ فرمایا فَجَعَلَهُمْ وُزَرَاءَ نَبِيِّهِ يُقَاتِلُونَ عَلَى دِينِهِ۔ اللہ کہیں دینے لوگو پوری دنیا دے انسانہ دے دلہ دے وچو محمد دے دل تو بعد اگر منو کوئی دل پسند آیا صحابہ دے دل پسند آئے، اس واسطے پھر صحابہ نو میں اپنے محمد دا وزیر بنا دیتا ہے۔ کی بنا دیتا ہے؟ اور پھر اے اللہ دے دین واسطے لڑے میدانہ دے اندر، پھر انہاں نے تن من دن نبی تو قربان کر دیتا۔ کیتا ہے کہ نہیں؟ بولو تے صحیح۔ صحابہ نے جانا قربان کیتیاں نے کہ نہیں؟ اور بول دے نہیں یار، کیتیاں نے۔ پھر انہاں صحابہ نے کیا ہے ساری کائنات جان دیئے جائے پر آمینہ دلال اللہ لہیا کتھے وے؟ آؤ قرآن پڑھ لو، قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ وَأَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنَ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُمْ من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ صحابہ نے بیوی جاندی ہے جائے، مال جاندہ ہے جائے، وطن جاندہ ہے جائے، رشتہ دار جاندے نے جان، اپنے جاندے نے جان، بیگانے جاندے نے جان، لیکن آمینہ دا لال نہ جائے تے رب ذوالجلال نہ جائے۔ میرے عبد الرحمن مکیوں نکل دینے، اوے عبد الرحمن
کتھے چلا ہے؟ میں مدینے چلا۔ اے بچہ سانو دے جا، ساڈا ہے۔ بچہ بھی کھو لیا ہے، سسرال والے آئے، بیوی بھی کھو کے لے گئے، مال بھی کھو لیا ہے۔ عبد الرحمن بن عوف ننگے پیری تے ٹار دا لباس پایا ہے، مدینے پہنچ جاندے نے۔ آقا علیہ السلام فرماندے نے میرے عبد الرحمن آ گیا جی، اللہ دے رسول آ گیا، سب کچھ لٹا کے آ گیا۔ آقا فرماندے نے اے عبد الرحمن سب کچھ لٹا کے آئے، رب کو لو جنت پا کے آئے۔ تو کچھ بھی نہیں لٹا کے آیا۔ ہائے ہائے، انصاری ایک اگے ودے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میریاں 2 بیویاں نے، میں ایک بیوی نو طلاق دے دینا، عبد الرحمن بن عوف نو کہو دینا نکاح کر لے۔ ایک آیا میرے اللہ دے رسول 3 گھر نے، ایک گھر میں ہبہ کر دینا۔ ہائے ہائے ہائے، ایک کون نے؟ نبی دے صحابہ، حضرت موسیٰ بن عمیر رضی اللہ تعالی عنہ، اور جان مال بھی دیتا ہے، جان بھی دیتی ہے، جان بھی دیتی، پین پائی وطن چھڑے ہے۔ موسیٰ بن عمیر ایک دن 7 سور تبدیل کرنے والا، عرب دے شہزادے بھی ایڈی مہنگی خوشبو نہیں لاندے جڈی موسیٰ بن عمیر لاندا ہے۔ لیکن جدو آیا ہے گل ٹاڑ دا لباس، مدینے پہنچے، آقا نے موسیٰ بن عمیر نو ویکھیا شاہانہ بادشاہانہ زندگی بسر کرنے والا، نبی دیا چیخاں نکل گئی۔ فرمایا موسیٰ کچھ نہیں لے کے آیا؟ اللہ دے رسول چاچے نے سارا کچھ ہی لے لیا، سب کچھ ہی کھو لیا، کوئی چیز۔ پھر اے موسیٰ جدو جنگے احد شہید ہویا نا، ہائے، فرمایا موسیٰ بن عمیر دے دوالے جڑا لباس ہے دے کفن دے دیو۔ اللہ دے رسول یہ دا سر ٹھکنے پیر ننگے ہو جاندے نے، پیر ٹھکنے سر ننگا ہو جاندے۔ فرمایا دے ٹاڑ دے لباس نہ سر ٹھک دیو، دے پیرا تے ازخر بوٹی کہایو وڈ کے رکھ دیو، قیامت دے دن موسیٰ اٹھے گا قبر چو، یہ دی شہادت دی گواہی کہا بھی دے گا۔ ہائے ہائے، تو صحابہ نو گالیاں نکالنے والو، صحابہ نو تاریخ چو کر دیو، نبی دی شریعت باقی نہیں رہے گی۔ پیغمبر دی شریعت دے گواہ صحابہ، آقا دی نبوت دے گواہ صحابہ، ہر چیز وار دیتی۔ حضرت عبیدہ ابن جراح رضی اللہ تعالی، کہہ دو رضی اللہ تعالی عنہ، عبیدہ ابن جراح غزوہ بدر دے اندر تلوار ماری، سکے باپ دی گردن قلم کر دی تھی۔ جدو سکے باپ دی گردن قلم کی تھی نا تے عرشاں تے ہل چل مچ گئی، فرشتے بھی کہنے لگے اللہ ایک ہی بن گیا ہے۔ سکا باپ تلوار ماری، سر قلم کر دی، عرشاں دے رب نو جلال آ گیا، آسمان تو قرآن لے کے جبریل آ گیا، فرمایا لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءکم او اخوانکم او عشیرتکم اولئک کتب فی قلوبہم الایمان وأیدہم بروح منہ ویدخلہم جنات تجری تحتی الانہار خالدین رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ ہائے ہائے، فرمایا ایک ہی ہو گیا، عرشاں تو آواز آؤں دی ہے میرے فرشتیوں، میں انہاں دے دلاں چ جھانک کے ویکھیا ہے، میرے نبی دے یاراں دے دلاں چ ایمان منکش ہو گیا ہے، میں انہاں تے راضی تے میرے تے راضی، اولئک حزب اللہ، یہ لوگوں میری جماعت ہے، الا ان حزب اللہ، خبردار خبردار انہاں دے بارے چ زبان نہ کھولے آجے، بے شک میری جماعت ہے، ہم المفلحون، اے
سارے ہی کامیاب نے۔ اور تو آنا ناکام ہو گئے، قرآن کی کہیں گا بولو کامیاب ہو گئے۔ اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون، اولئک من الصالحین، اولئک ھم المؤمنون حقا، اولئک ھم الفائزون، اولئک ھم الراشدون، اولئک ھم الصادقون، اولئک ھم الصدیقون، اولئک ھم المؤمنون حقا، اولئک سیرحمہم اللہ، اولئک ھم المتقون، اولئک حزب اللہ، اولئک حزب اللہ۔ کوئی ایک ڈگری ہے قرآن کیتے اللہ فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون، کہو سبحان، الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ قرآن انہیں جمعہ دا ٹائم مک جاندہ ہے، قرآن نہیں مکدا، وہ بول دے قرآن مکدا۔ فرمان نبی دے صحابہ توبہ کرن والے، نبی دے صحابہ لوگو اللہ دے نال گلاں کرن والے، حمدہ بیان کرن والے، علیحدگی گلاں کرن والے، رکوع کرن والے، سجدے کرن والے، نیکی تو منع، نیکی دی دعوت دین والے، برائی تو منع کرن والے، اللہ دیاں حداں دی حفاظت کرن والے۔ آئیے ایک ہور میں قرآن دا مقام تینوں سنا دیواں، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی حدیث بھی سنا دیواں۔ قرآن سن لو، والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ بے اموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ۔ ویکھ لے ایک قرآن و سنت دے موتیاں نو اپنیاں جولیاں دی زینت بنا دے جاؤ تے قرآن و حدیث دے گلدستے پھڑ لو تے اج اپنے دماغاں نو قرآن و حدیث دے پھلاں نہ معطر کر دے جاؤ، مطہر کر دے جاؤ۔ تے جنہ قرآن میرے رب نے نبی دے یاراں دی عظمت اتارے ہے، پورے قرآن دے اندر 700 آیات نے جڑیاں پیغمبر دے صحابہ دی عظمت نازل ہوئی۔ 10 کیڑی کیڑی آیت دا انکار کریں گا؟ حکمرانوں خاص کر کے وزیر اعظم عمران خان، وزیر اعلیٰ پنجاب، جڑے جڑے حکمران صحابہ دے دشمناں دی حفاظت کردے نے، اے نبی دے یاراں نو گالیاں دیندے نے، حفاظت کردے نے، قیامت دا دن ہوئے گا حکمرانوں تھوڑے گریبان ہون گے، نبی دے صحابہ دے ہاتھ ہون گے۔ کسے حکومت دے بیپاری، کسے حکومت دے درباری تک میرا پیغام پہنچا دے، جیڑی زبان نبی دے صحابہ دے خلاف پہنکے گی، اہل حدیثوں دی زبان نو گدی چو نکال دیں گے۔ سارا فتنہ فساد انہاں شیعہ دی وجہ تو ہے ملک دے اندر۔ واقعہ کربلا دی آل لے کے تو صحابہ دے ایمان تے تانزنی کرنا ظالمہ، صحابہ دا واقعہ کربلا نہ تعلق ہی کوئی نہیں۔ ویکھ لے یہ کون نے جنہ ہجرتاں کیتیاں، مال جان قربان کیتا ہے، دریگ نہیں کیتا۔ مکے دا چونک ہے، اے دا نام ہے حضرت خبیب۔
کہہ دو رضی اللہ تعالی عنہ۔ حارث دے بیٹیاں نے گرفتار کر لیا میرے نبی دے یار خبیب نو، قید کر دیتا ہے، دروازے بند نے، روشن دان بند نے، تے حارث دی بیٹی ویندی ہے دروازے دی ورلا، تے خبیب دے اگے او پھل پے نے جڑے مکے دی منڈی چو لب دے ہی نہیں۔ اللہ اللہ حق اللہ۔ مکے دے چوک دے اندر سولی ٹنگ دیتی جاندی ہے، خبیب نو لے آندا جاندا ہے، تے خبیب آندے نے ٹھہر جاؤ، منو 2 رکعتاں نماز تے پڑھ لین دیو۔ میرے خبیب نے 2 نفل نیتے نے تے جلدی جلدی 2 نفل پڑھ دے نے، کتے کافرے نہ سمجھن کہ خبیب موت کو لو ڈردہ نماز ہی لمحی کر گیا ہے۔ جدو لے آندہ جاندہ ہاتھ کڑیاں پائیاں نے، بیڑیاں پائیاں نے، تے خبیب دیاں اکھاں چوں آنسو جاری نے۔ مکے دے مشرک آندے نے خبیب ڈر گیا ہے، خبیب جڑا ڈرپوک ہو گیا ہے، رون لگ پہ نا۔ فرمایا خبیب رون لگ پہ گل کی ہے، آج بھی ویلائی محمد دا دامن چھڑ دے، محمد دا ساتھ چھڑ دے، تے رونا کیوں ہے کہ میری جگہ تے معاذ اللہ اج محمد ہوندا تے پھانسی انہوں لگ جاندی۔ فرمایا مکے دے کافرو اکھاں کھول کے تک لو، کان کھول کے سن لو، خبیب اس وجہ تو نہیں روندا کہ میری جگہ تے محمد ہوندے، میں تے رونا اس واسطے ہاں کاش کے خبیب دی جان ہی ایک ہے، اج ہزاراں جاناں بھی ہوندیاں تے میں محمد دیاں جتیاں تو قربان کر دیندا۔ یہ تے جان ہی ایک ہے۔ میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں چن نو وی کر کے 2 کھنوار دیواں، میں ایسے پھول تو چمنوار دیواں، میں ایسے نبی تو وطنوار دیواں۔ تے گل سن لو، میں اولاد پین پائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں، میں سردار جگ تو میں جگوار دیواں، میں او دی جتی تو پگوار دیواں۔ سولی تے ٹنگ دیتے جاندے نے تے آندے کی نے لستو ابالی ہی نہ اقتلو مسلمل من ای شکن کان للہ مسرائی۔ تے گا ترجمہ کیے اے خدا نبی اپنے نو دئی سنیا میرا، مکے والیاں سولی دتائی یار خبیب اج تیرا، کچھ پرواہ نہیں میرے تائیں جے میں ماریا جاواں، اے سر صدقے نظرانہ کر کے میں قرب حضوری پاواں، اس گلوں منو پھائے لاون کیوں تیرے سنگ لائیاں، کیوں میں واحد رب پجیندہ بس ایہوئی نے جرم خطائیاں، نام تیرے تھی اے محبوبہ جے لاکھ ہوئے جندوارا،
قطرہ قطرہ کترن میرا پر تو تھی مولنا ہارا یاری لائی خبیب اجئی جند جاوے تے جاوے پر نہ فرق محبت اندر ہرگز ہرگز آوے یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم۔ وہ کائنات لے آؤ تے صحیح، ہر چیز صحابہ نے نبی تو قربان کر دی، کچھ بھی نہیں رکھیا۔ کیا جو نہ پاک باز ہستیاں دے خلاف زبانہ دراز ہوں اے جی وہ تے بدل گئے معاذ اللہ، وہ تے نبی دے جان تو بعد مرتد ہو گئے معاذ اللہ۔ آندے نے کہ نہیں وہ بولو تے صحیح، آندے نے نا۔ میں کہا جس زمزم دے پانی نو اسماعیل دی اڈی لگے او دا رنگ تے مزہ نہیں بدلدا، تے جس صحابی نو نبی دا پسینہ سینہ لگے او کیویں بدل سکدا ہے؟ دس تے صحیح نا۔ جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے، چھری پھر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے، روم چین فارس سب چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے، پسروریوں نہ ہور کی لینے خدا کو لو جڑے لب حبیب خدا بیٹھے۔ آقا دی حدیث سن لو، نہ برا بن عازب حدیث دے راوی نے اگے قرآن سنیا ان حدیث سن لو، لا یحبہم الا مومن ولا یبغضہم الا منافق من احبہم فاحبہ اللہ ومن ابغضہم فابغضہ اللہ۔ فرمایا آقا فرماندے نے جیڑا نبی دے صحابہ نہ محبت رکھ دا او مومن ہے، جیڑا مومن ہے وہ نبی دے صحابہ نہ محبت رکھے گا، جڑا منافق ہے وہ نبی دے صحابہ نہ بغض رکھے گا، کیونکہ منافق دے دل وچ صحابہ دی محبت ہے۔ وہ بولو تے صحیح نہیں آ سکتی، کیا آ سکتی؟ نہیں آ سکتی۔ تے اگے آقا فرماندے نے جڑا بندہ انہاں نہ محبت کردا ہے، کنہاں نہ؟ صحابہ نہ، اللہ انہاں نہ محبت کرے گا، تے جڑا صحابہ نہ بغض رکھ دے اللہ انہاں نہ بغض رکھے گا۔ ہائے ہائے انہاں نہ بغض۔ قد افلح المومنون، کہہ دو سبحان اللہ۔ ٹائم ہوتے ہو گیا، توجہ میرے وال کر دیاں بیان واقعہ، بولو قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ تے جگہ دے پیر دی حدیث کی ہے لا تسبوا اصحاب محمد، کہہ دو صلی اللہ علیہ وسلم، او محمد دے یاراں نو گالی نہ دیو، کیوں؟
فرمایا فَلَا مُقَامَ أَحَدِهِمْ سَاعَةً خَيْرٌ مِّنْ عَمَلِ أَحَدِكُمْ عُمُرَهُ فرمایا لوگو نبی دے یاراں نو گالی نہ دیا جائے، انہاں دی ایک پل یعنی تھوڑی جئی زندگی تھوڑی جی کڑی جڑی ہے آقا فرماندے نے میری صحبت جڑی گزری ہے وہ تھوڑی ساری زندگی دے اعمال نالوں بہتر ہے۔ ساری زندگی دے اعمال ایک پلڑے میرے صحابی دا تھوڑی جی دیر میری صحبت چ بہنا ایک پلڑے۔ آقا فرماندے نے صحابہ نو گالی نہ دیو، انہاں دے بارے چ برا گمان نہ رکھو۔ دعولی اصحابی فوالذی نفسی بیدہی، او لوگو منو اس ذات دی قسم ہے جدے ہاتھ چ محمد دی جان ہے، لو انفقتم مثل احد ذهبا ما بلغتم اعمالهم، تسی احد پہاڑ دے برابر سونا خرچ کرو، میرے صحابہ دے ایک مٹھ جواں دا مقابلہ نہیں کر سکتا۔ صحابہ دے بارے چ بغض نہ رکھو، ایک مٹھ جاؤں تے تھوڑا احد پہاڑ دے برابر سونا ہوئے، احد پہاڑ دے۔ اللہ اکبر۔ میرے بھائیو نبی دے صحابہ دی عظمت شان مقام اتنا ہے کہ کائنات دی کوئی زبان نہ بیان کر سکتی ہے نہ کر سکے گی۔ اگے قرآن دی ایک آیت اور سن لو، والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بہتانا واثما مبینا۔ اور دنیا دے لوگوں نبی دے صحابہ تے صحابیات نو تکلیف نہ دیا جائے۔ قاضی ابو طیب فرماندے نے دمشق دی جامعہ مسجد المنصور ایک حنفی آیا وراثت دا مسئلہ پوچھنا، عالم نے گو حضرت ابو ہریرہ دی حدیث بیان کی تھی رضی اللہ تعالیٰ، وہ گو آندے حضرت ابو ہریرہ تے غیر فقیہ ہے، میں وہ دی حدیث نو نہیں ماندا، حنفی اگو آندہ ہے۔ اسے ٹائم مسجد دی چھت چو ایک ازدہا سپ ڈگا، حنفی اگے اگے تے سپ پیچھے پیچھے، محدثین کہنے لگے توبہ کر، توبہ کر۔ ابو ہریرہ نو غیر فقیہ آکھے، انہیں توبہ کی تھی، سپ اتھے ہی غائب ہو گیا۔ اور صحابہ دے بارے چاہینا لفظ بھی رب نو پسند نہیں، اینا لفظ بھی پسند۔ اس واسطے میرے بھائیو پیغمبر دے صحابہ دے بارے دے اندر جیڑا انسان بکواس کردہ ہے زبان دراز کردہ ہے، وہ تینیاں پاک باز ہستیاں نے۔ جدو یمن تے حملہ کیتا ہے صحابہ نے، ان نفوس قدسیہ دے مالک آخری بات سن لیجئے، یمن تے حملہ کیتا، علی بال بک بوتے یمن چٹا دے، پکی قبر گرا دے، اگر ایک بالش تے ایک گٹ تو اتے قبر نظر آئے علی انہوں مٹا دے۔ علی پکیاں قبرہ ٹان آئے، علی پکیاں قبرہ بنان، اوہ علی دا نعرہ مارنا ہے، علی دا عقیدہ بھی پڑھانا۔ میرا دل کردہ ہے میں اگلا جمعہ شان علی تے نہ پڑھاواں، شان علی تے اگلا جمعہ ہوئے گا۔ علی علی کرنا ہے، پنگ پی کے چرس دا سوٹا لا کے علی علی کرنا ہے۔ پہلو علی دا عقیدہ تے اپناؤ۔ حضرت علی نو کیا سی یا علی مدد، جنہ بندیاں نے کیا شیعہ دی کتاب دا حوالہ، اگلے جمعے میں انشاءاللہ دیاں گا۔ حضرت علی نے انہاں بندیاں نو زندہ جلا دیتا، فرمایا تو ہاں یہ کیا کہ یا علی مدد، زندہ جلا دیتا۔ حضرت علی نے اپنی زندگی جی کہنو یا علی مدد دا نعرہ نہیں لام دیتا۔ اگلے جمعے حضرت علی دا عقیدہ بھی بیان ہوئے گا، حضرت علی دی شان بھی بیان ہوئے گی، فضائل و مناقب بھی بیان ہو۔ آئے ادی دی پین صفا ہے انہوں گرفتار کر کے لیند ہے،
جدو مسجد نبوی چاہتا ادھی دی بہن حاتم تائی دی بیٹی ہائے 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 جدو گرفتار کر کے آندھی گئی تے جدو نبی دے سامنے آئی تے دا سر ننگا سی میرے پیغمبر نے دے سر دے اتے اپنی کمبل پاک مزمل چادر دے دے وہ کائنات کوئی ایسا پیر لیا ہو تے صحیح آج کل دے پیر تے کچھاں جی زنانیاں رہی پھر دے ایویں ہوندا نہیں جڑا پھڑیا جائے وہ نقلی جڑا نہ پھڑیا جائے وہ اصلی کیوں جی فروقی صاحب وہ اصلی آئے نبی نے چادر نہ سر ٹکے اتنی خوبصورت بی بی سی یہ چہرے تے نگاہ نہیں سی ٹکتی صحابہ کہنے لگے اللہ یہودی دی بہن اللہ رسول یہودی دی بیٹی تو تمہیں دے سر تے کمبل پاک مزمل چادر دے دے فرمایا بیٹی یہودی دی ہوئے بیٹی عیسائی دی ہوئے مجوسی دی ہوئے مسلمان دی ہوئے نبی دی عدالت سارے دیا عزتاں سانجیاں یہ خیمہ مسجد نبوی چی لگ گیا ہے بلال دی اذان سنی صحابہ دے رکوع سجود ویکھے نبی دی زبان چا قرآن سنیا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اللہ دے رسول میرے بھائی کو تو بھیجو شام دے جنگل چونے ڈیرے لائے نے وہ ڈردا پھردا ہے منو دے کو بھیجو جا کے سمجھاواں ایویں ہی ڈردا پھرنا ہے کائنات دے سارے سکون اللہ نے محمد دیاں جتیاں چ رکھ دیتے ایویں ڈرن دیا ہائے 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 فرمایا ادھروں قافلہ آئے گا وہ نہ بھیج دیاں گا اللہ رسول قافلے دی لوڑ نہیں جنہاں نے یاراں نے یمن چوں آندا ہے شام چ چھڈ گئے ہون سمانے سفر بنے ہیں لے کے صحابہ ٹر پے شام دے جنگل دے قریب پہنچ دینے دوروں ادھی ویندا ہے سواری دے اتے جڑی بی بی سوار ہے یہ تے میری ماں جمی پین صفاحہ لگ دی ہے اتار دیتے اپنے گلے نہ لاندا ہے آندہ پینا باقی گلاں بات دیاں نے اینے دن تو مدینے رہ کے آئی ہیں 10 تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں ایڈے ایڈے جوانا نہ سفر کر کے آئی ہیں مینوں 10 تیریاں عزتاں دا کی حال ہے جنگلان دے وچوں گزر کے آئی ہیں ادھی دی پہن یہودی دی پہن تے یہودی دی بیٹی کی آندی ہے وے ویرا او عزت تے مینوں تیرے کر دی 4 دیواری چ نہیں ملی جڑی عزت میں محمد دیاں جتیاں چوں پا کے آئی ہوں او حیات میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا محمد دے یاراں دیاں ویکھیا اکھاں چ ویکھیا تے آندی کی ہے سن وے ویراں اے جڑے وانگ فقیراں نال میرے نہیں آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بھوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے ادھی پنی تک چادر لٹکن تے گٹے دسن پہ ننگے ادھر میرے وال ویکھی بیڑیاں دے تھا کنڈے ٹونگے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے لیرا چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں تے متھیاں وچ محراب نشانی داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل یہ لے گے سی منو لے آئے نی منو یہ ایڈے نی بولے بالے آنکھ چاہ اے نانیوں تکیا یہ ایڈے نی کرم والے وے ویرا تو کی اینا دیاں صفتاں سننے ویخ اینا دا چالا ویکھن والائی ایکو پیر اینا دا جدا نام محمد آلہ
اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم وآخر دعوانا ان الحمد للہ. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما. کہ ساتھی نے روکا دیتا ہے میرے دو بھائی فوت ہو گئے نے انہاں واسطے دعا کرو اللہ انہاں دیاں قبراں نوں جنت دے باغیچے بنا. پچھلے ہفتے دے اندر میرے بزرگ میرے ابا جی دنیا تو رحلت فرما گئے. آج چوتھا دن ہے. بہت بڑی شخصیت میرے واسطے باپ نالو بڑی شخصیت کائنات چ کوئی نہیں. دنیا چ کوئی رشتہ باپ ہے جدے بارے آقا نے فرمایا کہ اللہ باپ دی دعا نو رد نہیں کر دے. باپ اولاد دے حق چ جدوں بھی دعا کرے اللہ قبول کر لے. اور باپ نو ہی کیا ہے الوالد اوسط ابواب الجنہ. جنت دا درمیانہ دروازہ تھوڑا باپ ہے. ماں دے قدمہ تھلے جنت ہے او دا درمیانہ دروازہ باپ. تو انہاں واسطے دعا کرو. اگر تسی کہندے ہو تے بعد دے اندر میں اپنے باپ دا غائبانہ نماز جنازہ پڑھاواں گا. جڑے ساتھی شامل نہیں ہو سکے آ نہیں سکے وہ بھی شامل ہو جان گے. تو اللہ جتھے میرے بزرگ لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت نازل فرما. جنہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما. جدے اندر حاجی عبدالقیوم صاحب نے پائی شفاء اللہ سخیرہ صاحب انہاں دے والد محترم والدہ ماشاءاللہ زندہ ہے. دعاواں دا دروازہ بند ہو جانا. بھائی رمضان صاحب نے اس طرح ساڑھے اور بھی رفاقہ اور بڑی بڑی دور تو ساتھی تشریف لے آئے. پاک پتن تو ہڑپے تو مولانا
ساڈے یوسف فروقی صاحب نے بڑے لاجواب بے مثال با کمال خطیب نے، انہاں دی تو تقریر نہیں سنی۔ تو اس طرح اور بھی دوست احباب کچھ فروق آباد تو آئے، اس طرح اللہ سب دوستاں دا آنا اللہ اپنی بارگاہ وچ قبول فرما۔ جنہیں ساڈے عزیز و اقارب دوست احباب بیمار نے اللہ سب نو شفا عطا فرما۔ اللہ جنہیں دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں نو جنت دے باغیچے بنا۔ اللہ جتنے دوست احباب شرک و بدعات دی دلدل چ پھسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما۔ اللہ جنہیں میرے دوست احباب بزرگ بچے ماما بہنہ بیٹیاں اس جمعے چ تشریف لے آئے کثیر تعداد دے اندر، اللہ سب دا آنا قبول فرما، سب نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما۔ اے خطبہ جمعہ جڑا پڑھایا گیا وہ دی سی ڈی تھانوں ہے؟ ہاں پچھلے جمعے دی سی ڈی ڈی وی ڈی کے سی ڈی میمری کارڈ بھی تھانوں مل جائے۔ جڑے پرے پرائے کارڈ جڑے چل دے نہیں، اچھا ہاں جنہیں بھی ہون چلن گے کارڈ سارے، لیا جے بھئی یہ دیکھو لیا کرو، یہ بیچارہ مظلوم آدمی ہے میرے نہ پیار بڑا کردا ہے۔ اگلا جمعہ بیٹی دی عظمت میں جمعہ پڑھا چکے ہیں، بار بار جمعہ نہ منو دیا کرو، موقع مال دے لحاظ نہ تے چلو پڑھانے ہی ہوندے نے۔ اے محمد ایوب بٹ صاحب انہاں دی زوجہ وفات پا گئی ہیں، انہاں واسطے دعا کرو اللہ انہاں دی زوجہ دی قبر جنت دا بغیچہ بنا۔ ایک ماں جی دعا کرا رہے نے کہ میرا پوتا جڑا ہے وہ آپ جیسا عالم دین بن جائے، اللہ بھی سارے بچیاں نو عالم دین بنائے اور دین دے مبلغ بنائے۔ اے کہ بزرگ نے روکا لکھیا ہے کہ میری بچی دا آپریشن ہے، 20,000 روپے دا مقروض ہاں، 2 ماہ دا مکان دا کرایہ بھی۔ یہ بزرگ نے اتھے کدے او بیٹھے نے، یہ نمازی پرہیزی نے انہاں تعاون کر جائے۔ بھائی عمران صاحب دی بھائی دیاں 3 بیٹیاں نے، اللہ نیک صالح بیٹا عطا فرما۔ تو بزرگاں دی خدمت بڑی کیتی ہے، میری وائف نے بہت زیادہ خدمت کیتی ہے، تاج درد دل نہ دعا کرو اللہ میری وائف نو بھی صحت کاملہ عاجلہ عطا فرما۔ میں یقیناً یہ بات کہہ رہا کہ بہت بڑا نیکی ہے میری وائف دی کہ انہاں میرے والد نو ایویں سانبھے ہے جویں ایک ماں اپنے بچے نو سانبھے۔ میں چونکہ پروگرامہ تے ہونا سا، اللہ تعالیٰ میری وائف نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ اور ماں باپ دی خدمت انسان کوئی نہیں کر سکتا، نہ حق ادا کر سکنے جویں کرم دا حق ہے۔ بہرحال دروازہ بند ہو جاندہ ہے جان تو بعد، ایک دروازہ بند ہو گیا ہے تو ایک باقی رہ گیا ہے، اللہ میری والدہ نو صحت عطا فرمائے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔